الٰہی بعزت حرماتک، الٰہی بعزت حرماتک قطب الاقطاب، قطب الاقطاب غوث الثقلین، غوث الاعظم حضرت حسنی والحسینی، حضرت حسنی والحسینی، اے قطب ربانی، غوث صمدانی، محبوب حقانی، سرچشمہ سلطانی، سلطان سید محی الدین عبد القادر جیلانی۔ سید عبد القادر جیلانی دا صدقہ کر کے میاں عنایت قصور مند دے صغیرہ تے کبیرہ گناہ معاف فرمائے اور آپ سرکار نوں زوم چ لے آواں۔ اعلیٰ مقام عطا فرمائے اور قبر دیاں منزلاں آسان فرمائے۔ اور دور دراز توں جیہڑے لوگ سفر کر کے آئے نیں، اللہ تعالیٰ ایہناں تے وی اپنیاں رحمتاں دا نزول نازل فرمائے۔ آپ سرکار دا فرمان اے، حضور اقدس صلی اللہ علیہ وآلہ وسلم دی قرآن پاک دی اک آیہ کریمہ میں تلاوت کرن لگیا۔ 24 سپارے چوں 10واں رکوع اے۔ سرکار فرماندے نیں، وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد۔ میں اپنا آپ اللہ کے سپرد کرتا ہوں، میں اپنا آپ اللہ کے سپرد کرتا ہوں، جو کہ میری عبادت اور دلی کیفیت کو خوب جانتا ہے، جو کہ میری عبادت اور دلی کیفیت کو خوب جانتا ہے۔ عبادت عمل سمجھ کر نہیں کرنی چاہیے، عبادت عمل سمجھ کر نہیں کرنی چاہیے، بلکہ ہر فعل آپ کو عبادت سمجھ کر کرنا چاہیے، بلکہ ہر فعل عبادت سمجھ کر کیا جائے۔ اس دے مطابق میاں ہوری پیش کردے نیں۔ سرکار فرماندے نیں، آہندے نیں، ایہہ بندہ بندے نوں بندہ ہی جاندا اے، بندہ ایہہ بندے نوں بندہ ہی جاندا اے، نہیں جاندا یوم فرقان کی اے۔ نہیں جاندا ایہہ یوم فرقان کی اے۔ اوہ جس اپنے آپ نوں نہیں پڑھیا، دینی مت مڑ اوہنوں قرآن کی اے۔ اوہ جس اپنے آپ نوں نہیں پڑھیا، دینی مت مڑ اوہنوں قرآن کی اے۔ پاک ذات نوں نہیں اوہ سمجھ سکیا، جس ویکھیا نہیں انسان کی اے۔ اوہ لے کے اکھ بلالی قصور مندا، فیر ویکھ محمد عربی دا شان کی اے۔ لے کے اکھ بلالی قصور مندا، فیر ویکھ محمد عربی دا شان کی اے۔ ایہدے وچ ونڈ کیتی اے انسان۔ انسان پنجاں لفظاں دا مرکب اے۔ انسان پنجاں لفظاں دا مرکب اے۔ الف، نون، سین، الف تے نون۔ الف دے نال أطیعوا اللہ، أطیعوا اللہ وأطیعوا الرسول۔ سین دے نال سلامتی اے، جیہڑے کہ سورت یاسین دے وچ اللہ دی ذات اپنے برگزیدہ بندیاں نوں خود سلام کردے نیں، جتھے آہندے نیں، سلام قولا من رب رحیم۔ الف دے نال امر بالمعروف اے، نیک کم دی دعوت اے، تے نون دے نال نہی عن المنکر اے۔ اوتھے بابے ہوراں ونڈ کیتی اے، آہندے نیں بندہ بندے نوں بندہ ہی جاندا اے، نہیں جاندا یوم فرقان کی اے۔ جس اپنے آپ نوں نہیں پڑھیا، دینی مت مڑ اوہنوں قرآن کی اے۔ ایہہ پاک ذات نوں نہیں اوہ سمجھ سکیا، جس ویکھیا نہیں انسان کی اے۔ لے کے اکھ بلالی قصور مندا، فیر ویکھ محمد عربی دا شان کی اے۔ ایہہ لڑے اکھ جیہدی اوہ وی جاندا اے۔ بابا جی، ایہہ لڑدے اکھ جیہدی اوہ وی جاندا اے۔ نظراں لڑن وچ کڈا سرور ہوندا، اوہ خشک دل کی رمز نوں جاندا اے۔ جانے سو جو قلب حضور ہوندا، تاں ہی سڑدا پروانہ شمع اتے۔ سڑن وچ وی مزہ ضرور ہوندا، پر اتوں سڑے قصور مندا ساہ ہوندا اے۔ سڑ کے ڈھڈوں تے نذر منظور۔ سڑ جے، اوئے اتوں سڑ جے قصور مندا ساہ ہوندا اے، او سڑے ڈھڈوں تے نذر منظور ہوندا۔ اوئے جدوں منظور نذر ہو جے، فیر کیہڑا مقام آؤندا اے؟ آہندے نیں چھڈ کے ہستیاں، ایہہ مستیاں وچ پھردے، او چھڈ کے ہستیاں، مستیاں وچ پھردے۔ مکھ یار دا سی جلوہ طور جنا، او بھنگ فیم شراب نوں چکھدے نہیں، نشہ لطف پیار سرور جنا، نہیں او نور حضور دا پا سکدی، رہی طلب جنت دی حور جنا۔ او جنہاں سمجھ لیا حاضر قصور مندا، رہ گئے دور، بئی سمجھیا دور جنا۔ جنہاں سمجھ لیا حاضر قصور مندا، رہ گئے دور، بئی سمجھیا دور جنا۔ پر عقل منداں نوں طلب اے جنتاں دی، عقل منداں نوں ایہہ طلب اے جنتاں دی، جیل مر وچ دنیا دی لے گئے نی عاشق لوک، ایہہ طلب محبوب اندر لکھاں دکھ مصیبتاں سہہ گئے نی۔ ایہہ سب کجھ وار دے تے کر دے کار اوہا، جیہڑے ہادی پیارے کہہ گئے نی۔ او سلامت عشق تے قائم اوہناں دی نماز قصور مندا، او نام اے جگ تے جنہاں دے رہ گئے۔ نام اے جگ تے جنہاں دے رہ گئے نی۔ اگے لکھدے نیں، نام اے جگ تے جنہاں دے رہ گئے نی۔ آہندے نیں وگے اخلاق پیار دی وا ٹھنڈی، وگے اخلاق پیار دی وا ٹھنڈی، تے خودی دی روے نہ بو اندر۔ دوئی تھی دور وڈیائی دے ملک توں لنگھ اگے، جھات پیندی اے فیر اوس جو اندر۔ او صدق محبتاں دی پھڑ کے تند کچی، لمک کے ویکھ ہاں روح دے کھوہ اندر، اکھاں بند کر نگاہ دلے تے سٹ قصور مندا، آپے سجناں دی پوے گی سوہ اندر۔ آپے سجناں دی پوے گی سوہ اندر۔ پر دنیا دار تے دنیا دا ہے طالب، دنیا دار تے دنیا دا ہے ہی طالب۔ او قابو اس دے پیر فقیر ویکھے، تے اس بدل درویش دا ویس کر کے پئے پالدے پیٹ سریر ویکھے۔ لکھاں کن پڑوا کے بنے جوگی، اکو رانجھنا سی جیہڑا ہیر ویکھے۔ ہوندا مرد کوئی ورلا قصور مندا، جیہڑا پیار دا تقدیر۔ ہوندا مرد کوئی ورلا قصور مندا، او جیہڑا پیار دا تقدیر ویکھے۔ اگے لکھدے نیں، او ویکھو ویکھی فقیر کئی بنے رانجھے، ویکھو ویکھی فقیر کئی بنے رانجھے، وچوں مہنا تے کسے نوں ہیردا نہیں۔ چھڈ وڈیائیاں چاک تے ساک بنیا، او کھیڑا چھڈیا خودی سریر دا نہیں۔ او سکے کال دے کوٹ تے حال باجھوں، او سینے درد محبت دے تیر دا نہیں۔ اپنا آپ صلاحیں تے کسے نوں نند نہ آئے، قصور مند اے کم فقیر دا نہیں۔ اپنا آپ صلاحیں تے کسے نوں نند نہ آئے، قصور مند اے کم فقیر دا نہیں۔ دوجی آیت ہے جی، من عرف نفسہ، من عرف نفسہ فقد عرف ربہ۔ جس نے اپنے نفس کو پہچان لیا، اس نے اپنے اللہ کو پہچان لیا۔ جس نے اپنے نفس کو پہچان لیا، اس نے اپنے اللہ کو پہچان لیا۔ سرکار فرماندے نیں، آہندے نیں، تیرا نام، نام تیرا، نام تیرا ویکھاں تے پیا سیانا ہاں۔ او جدوں اپنا آپ سیاندا نہیں، اپنا آپ سیاناں تاں تینوں جاناں، ایسے واسطے تینوں میں جاندا نہیں۔ دس دور تیری، او وسنا کول میرے، او دیندا موقع نہ ویکھن وکھان دا نہیں۔ او جنہاں تینوں پچھاتا، دنیا اوہناں دے پیر چمے، پر قصور مند تائیں کوئی جاندا نہیں۔ جنہاں تینوں پچھاتا، دنیا اوہناں دے پیر چمے، پر قصور مندے تائیں کوئی جاندا نہیں۔ تیرے نام تے شان دا علم پڑھیا، تیرے نام تے شان دا علم پڑھیا، عرف علم نہ مول سیان دا ہاں، پر بے تے دا کوئی نہیں جے پتہ مینوں۔ اکو الف تے میم نوں جاندا ہاں، ہتھ پیر نہیں اٹھدے غیر ولے۔ او جدوں سامنے دوہاں نوں جاندا ہاں، پر صدقہ حیدر دا منگ قصور مندا، تاں ہی جگ اندر موجاں ماندا ہاں۔ اور کوئی دسے تے دس نہ سکدا اے، ایہہ کتھے تک زمین آسمان دی حد، او کدی گنتر وچ نہیں آ سکدی اوس قدرت والے رحمان دی حد۔ او جس نال پیار سجائی ہوئی اے، او خاطر یار دی تے رونق جہان دی حد۔ پر عقل علم توں دور قصور مندا، او دسے کون محمد دے شان دی حد۔ عقل علم توں دور قصور مندا، او دسے کون محمد دے شان دی حد۔ ایہہ صبح شام دان نیں رحمتاں دے، صبح شام دان نیں رحمتاں دے، او تیرے دربار تھی رب غفار منگنا، امتی یار تیرے دا، تیرا ہاں بندہ، او جلدی ہاں منگت، او لگاتار منگنا۔ دولت مال دا نہیں سوال سائیاں، نہ میں دنیا دی عیش بہار منگنا، پر قصور مند غریب دی عرض اے، او کملی والے دا پیا دیدار منگنا۔ او قصور مند غریب دی ایہہ عرض اے، او کملی والے دا پیا دیدار منگنا۔ اچنا چیت اداسیاں چھا جاون، او جائے لکھ اولڑا روگ وچوں، اوہدے راہواں تے وطناں دے راہی ملدے، اوہدے درد فراق دی سوز وچوں۔ کیچ مکران تے راہ دا پتہ چلدا اے، او پنل خان دی ڈاچی دے کھوج وچوں۔ او سسی وانگ بھنبھور نہ وسار جاویں، او نکل کے دنیا دی قصوریا روز وچوں۔